حضور پاک سرکار خطبہ ارشاد فرما رہے نے او کھجور دا درخت او لکڑ رون لگ پئیے ایویں روندی ہے جویں بچے روندے نے صحابہ کرام سنتے نے سخت رو رہا ہے حیران پریشان ہو گئے نے حضور پاک سرکار نے اپنا ہاتھ مبارک درخت کے اوتے پھیریا کہندے کیوں رونا ہے درخت بول کے کہتا ہے حضور پاک سرکار نے جدوں نوں پوچھیا اللہ پاک نے درخت نوں جان دتی زبان دتی درخت بول کے کہندے سونیا تسی میرے نال دیکھ لا کے خطبہ دیتے سو اج میرے تو جدا ہوئے ہو اج فراق پہ آئے میں جدائی دے اندر ہو رہا ہاں اے خدا دے بندیا جتھے حضور پاک سرکار نوں لگنا پہچان جان لکڑا نو زبان لگ جائے حضور پاک سرکار دی عظمت شان نو سمجھ جان اوتھے پھر نلائق ذاکر نلائق ورگیاں نو شان سمجھ آئی نہیں سکتے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ غوثیہ امام الغیرت شرافہ غیرت غیرت تاریخ حضرت علامہ مولانا مفتی فضل احمد چشتی پیر خواجہ محمد شفیع چشتی لائبہ جدو یاد سجنے دی آئی تے لکڑا رو پئیاں جدو یاد سجنے جدائی ویکھ رون لگ پئی تے رو رو کے کہندی جدو یاد سجن دی آئی تے لکڑا رو پئیاں خدا دے بندیا جے اللہ پاک لکڑ نوں درخت نوں زبان دے دے تے زبان بول کے آکھے سونیا تواڈی جدائی دے اندر رونیاں پئی تے خدا دے بندے تینوں تے اللہ پاک نے زبان دتی اپنے ذکر واسطے تے میرے نال مل کے بول جدوں یاد سجن دی آئی ہاتھ چک کے پڑھو جدوں یاد سجن دی آئی تے لکڑا رو پئیاں پیچھے کو بندہ حضرت علامہ مولانا مفتی محمد فضل احمد چشتی زندہ باد سمجھ آئیے سبحان بولو سبحان اللہ اے خدا دے بندے اللہ پاک نے حضور پاک سرکار نے بے شمار شانہ دیتی ہیں لیکن حضور پاک سرکار تو بعد نبوت دا سلسلہ بند ہو گیا نبوت دا سلسلہ بند ہویا تو حضور پاک سرکار تو بعد نبی نہیں آ سکتا نبی نہیں آ سکتا جڑا بندہ آکے حضور بعد نبی آ سکتا کون ہے کافر مرتد دے واجب القتل ہے حضور پاک سرکار دے اتے قرآن اتریا تو ہن نواں قرآن بھی نوی تعلیم بھی نہیں آ سکتی حضور پاک سرکار دا نظام مصطفیٰ سی اس تو بعد کوئی اور نظام جڑا کہ حضور پاک سرکار تو نظام تو بعد کوئی اور نظام آ سکتا ہے خدا دیا بندیا جڑی گل نبوت دا انکار کر کے ہونی ہے وہ بھی تھے وہ گل ہونی ہے سمجھ آ رہی ہے کہ کوئی نہیں سبحان اللہ ماشاءاللہ یہ چیزاں سارا سلسلہ بند ہو گیا پھر
اللہ پاک نے نبیاں دے وارث علماء بھیجے نے علماء نے آ کے واعظ و نصیحت دین دی تبلیغ کی تھی ہن جڑا علماء حق تے بونکے انہاں اتے اعتراض کرے وہ سمجھو دین اسلام اتے اعتراض کر دے حضور پاک سرکار دی بارگاہ دے اندر ایک یہودی نے حضور پاک سرکار دا نام لے تے منہ ڈنگا چبا کر کے لے گئے تے حضور پاک سرکار نے نا او دے وال منہ کر کے آپ نے فرمایا اللہ تعالیٰ تیرا منہ ہی انجدا کر دے کتابوں دے اندر آؤں دے او دا مرن تک اللہ پاک نے منہ جویں ڈنگا چبا کردا سی انج رب نے کر دیتا اللہ پاک نے حضور پاک سرکار دی زبان دے اندر بھی معجزہ جو بول دیندے سے ہو جاندا سی اساں اپنی زندگی دے اندر ایسے علماء کرام بھی ویکھے نے جو منہ چ بول دیندے اللہ پورا کر دیندا ساڈے قبلہ حضرت صاحب نے جدو ساڈے استاد صاحب قبلہ ہوتے مشرف پرویز دور دے اندر جو ظلم و ستم ہوئے تے ساڈے قبلہ حضرت صاحب نے فرمایا سی چشتی اے مر جان گے ذلیل ہو کے مرن گے سور دی شکل چ مرن گے تو گجدا وجدا رہے گا کیا مشرف پرویز سور دی شکل